جتنی حسین بادشاہ کی پیاری دھی آئی جن امام حسین بادشاہ نے نماز تہجد وچ اللہ کو دم گیا اور پیاری اتنی ہائی جسم بھی پیو دے سینے تے آئی امام حسین بادشاہ سفر تر جا میں نا تو پھر دو دو تین تین دن نائی سمدی دروازے تے پیو دے انتظار کرتی آئی تے مغروب نے کہا کلا سفر تو واپس ملے نا تے پیو دے گل لگ پے دی آئی امام دی روحان اللہ کے شرما میرا معصوما سب پہی کارا دیئے بابا بڑا سینہ نہیں نفرا امام دیکھ کے فرمائے تو ہو سکتے ہیں کوئی ایسا ملا ہے تے میرا سینہ تے نہ لفتے امام نے فرمایا کلے سمڑ دے بھی آتی بڑی کر ہو سکتے ہیں پتہ میرا تے دوسرے دل پہ کہ حسین بادشاہ دی تھی پیاری تھی ہے کربلا تو دے کے شام تک پیو دسی اللہ جانے مٹیاں دیکھے میں رو گئی زندان کو ملیا یہ دی چھت کوئی نہیں پکھیاں دے پرواز نظر آ دے جدا پکھیاں دے پرواز نظر آ دے سارا تے میرا تے کچھ بھی سجاد میں شکر اللہ دا بھی دی ہے پٹھی کی تے میں دے امام فرما میرا اے رو دی تلاش تے میں دے شام دے ٹائم پر لینا پھر میرا تے کچھ بھی ہون کے نہ ملے میں دے گھر آلے گھر مولے میں دے میرا آلے گھر لے جو بھی پاک کیا گئے سجاد کدی ہو گئے لے یا سی جدا سی مطلب دے ویسو امام دی رات مد کو بھی آتے لو گھر فرمانا معصوما حال کے وطن والو جنے تیرا وطن ہی ہو شام ہے میرا آلے ایسے سوال کر دی رہی پھر جا کر شاہ جی ایسے سوال جنہ سوال ہے نال جناب سجاد دی داری سفید ہو گئی منزل یقینا جہاں کی ہے یقینا نکل جائے یا سجاد پیاس کی کتنی منزل ہوئی اس وقت امام نے لکھا ہے بھوکی کے پاس امام نے جڑ رہے ہیں معصوما کیا پھر پوچھتی ہے میری سہن نے فرمایا سجاد بچنا امام دے واجب ہوندے کوئی سوال کرے او جواب دے وے امام نے فرمایا معصوما پیاس دی انچار منزل ہوندی ہے اج سجاد پہلی منزل دسا امام فرمایا جدا پانی دا اثر وجود چ مک دے اکھاں چ کچھ نہیں نظر آندا اکھاں چ ہر پاسے اندھارا نظر آونا لگ پیندے میرا دے گل وچ کوئی پار گیا دی سجاد کربلا میرے اکبر دی کی او حالت آئی زبان خشک ہو کے تالو نال لگ جاتی ہے زمین تے آسمان دے درمیان وچ کچھ نظر نہیں آندا دیکھ کے کہ ہا سجاد کربلا میرے قاسم دی او حالت ہے میں شک کیو جاواں فرمایا پیاس دی تیسری منزل دیکھ کے فرمایا پیاس دی تیسری منزل جدا وجود وچ بالکل پانی مک ویندے پانی دا اثر مک دے نا پھر بندے دی کیفیت ہوندی ہے کئی دے سجے کروڑ بدلدے ہے شکر بنا لے سیدا تیرے حقی دعا کر کے پیار کی گل پایا سجاد کر بلا میرے اثر کی پیار کی شدت کی وجہ تو تڑپتا ہے کئی لے لب کھولتا ہے مت مت کرتا ہے تیسرا سوال حسین بادشاہ کی پیاری دی دا یقیناً جڑا بندہ دی رکھ دے اودی ہائے یقیناً نکل جائے گی ادی ہے سجاد پیاس دی چوتھی منزل کیڑی ہوندی ہے امام نے فرمایا معصوما پیاس دی چوتھی منزل جدا وجود وچ بالکل پانی مک ویندا ہے نا اس ویلے گوشت ہڈیاں نال جدا ہونا لگ پیندا ہے بلا ہوا تیری نسل آباد
Oh,